سلطان العارفین سلطان باہو رحمت اللہ علیہ آپ نے ایک واقعہ لکھیا کہ حضرت غوث الورا پیران دے پیر دستگیر دا ایک مرید سی مرید ہون لگے تے کہنے لگے کہ حضور جے مشکل وقت آ جائے تے کی کراں فرمایا کہ پتر پکارنا تیرا کام ہوئے گا تے آنا میرا کام ہوئے گا اور ایسے ہی وقت آیا کہ انہیں لکڑیاں بن لیاں چکیاں نہ گئیاں اس مرید نے اس جنگل صحرا وچ کھڑے ہو کے اپنے کامل مرشد حضرت غوث پاک نو پکارا اور حضرت سلطان باہو رحمت اللہ علیہ آپ نے دا نقشہ بیان کیا آپ فرماتے ہیں سن فریادی ویج پیران دے پیرا اور سن فریادی دیا پیرا کہ میری عرض سنی کن اتر کے بھوت ویڑا اڑیا او وچی کپڑا تے جتھے مچھنا بیندے ڈر کے بھوت محبوب سبحانی آج خبر لیا چھٹ کر کے بھوت پیر جنادا اولو کو میرا باہو آج کنڈی لگ دے اتر کے آخری حدیث رسول آقا علیہ السلام نے 3 پیغام دیتے فرمایا کہ اپنی اولاد نو 3 سبق 3 درس 3 تعلیمہ ضرور دینا صحابہ نے پوچھا کہ حضور کیڑیاں تعلیمہ دئی اپنی اولاد واسطے حضور نے فرمایا کہ ہر بندہ ہر مسلمان اپنی اولاد نو 3 نصیحت ضرور کرے عرض کی تھی حضور کیڑیاں فرمایا کہ حب نبیکم کہ زندگی چنگی گزارنی ہے تے اپنے نبی نر پیار کریا کرو فرمایا کہ وحب اہل بیت ہی فرمایا کہ پھر او دی آل نال بھی پیار کریا کرو فرمایا کہ فتلیابت القرآن فرمایا کہ اللہ دے قرآن دی تلاوت بھی کثرت نال کریا کرو وآخر دعوانا الحمدللہ رب العالمین